پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ دنیا بھر وچ ہر سال 5 جنوری کو کشمیری عوام دے حق خود ارادیت دے دن دے طور دے اُتے منایا جلدا ہے۔ 5 جنوری 1949 کو اقوام متحدہ دی سلامتی کونسل سن مقبوضہ جموں کشمیر وچ رائے شماری کرانے دی قرارداد منظور کیتی اسی۔ 5 جنوری 1949 دی قرارداد دی یاد منانے دا مقصد مسئلہ کشمیر دے حل دے واسطے دنیا کو اس دی ذمہ داری یاد دلانا ہے۔ گزرے 74 سالاں دے کشمیری عوام اپنے حق خود ارادیت دی تکمیل دا صبر دے نال انتظار کر رہے ہیں۔ بھارت کی طرف سے کشمیری عوام دے بنیادی حق خود ارادیت تھی انکار اقوام متحدہ دے بنیادی چارٹر دی سراسر خلاف ورزی اور بھارت تے ایک جمہوری ملک ہونے دے دعویاں دی نفی ہے۔ کشمیریاں دے حق خود ارادیت دی راہ وچ بھارت سب دے بڑی رکاوٹ ہے۔ 5 اگست 2019 کو مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت کی منسوخی اور یک طرفہ غیر قانونی بھارتی کاروائیاں سن ایک بار پھر یہ ثابت کر کے دائے کہ بھارت ایک قابض قوت ہے۔ فسطائی مودی فوجی طاقت تے بلبوتے دے اُتے کشمیری عوام دی آزادی دی خواہش اور امیداں کو کسی بھی صورت وچ توڑ نہیں سکتا۔ کشمیری عوام غاصبانہ بھارتی قبضے کو سراسر مسترد کر دیں جس دے واسطے وہ پچھلے 74 سالاں تھی عظیم اور لازوال جدوجہد کر رہے ہیں۔ مملکت خداداد پاکستان اس دی حکومت اور عوام بھارت تے غیر قانونی قبضے تھی آزادی دے واسطے برسر پیکار کشمیری پائیاں دے شانہ بشانہ کھلتے دیں۔ پاکستان حق خود ارادیت دے حصول تک کشمیری عوام دی سیاسی، سفارتی اور اخلاقی حمایت جاری رکھسن۔ تنازع کشمیر دے تصفیے دے واسطے اقوام متحدہ دی 5 جنوری دی قرارداد وچ پیش کیتے گئے روڈ میپ دے اوتے عمل کرنے دی ضرورت ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی صفاقاں دے ہاتھوں انسانی خون بہہ رہا ہے۔ سوال یہ پیدا ہوتا ہے کہ کدھر ہیں اقوام متحدہ دے اور کشمیری عوام دے 74 سال پہلا کیتے گئے وعدے۔ عالمی برادری کو کشمیری عوام کو حق خود ارادیت دینے دا اپنا وعدہ ہر صورت وچ پورا کرنا پیسی۔ دنیا دے تمام انصاف پسند لوگوں کو اہل کشمیر دے حق خود ارادیت دی کھل کے مکمل حمایت کرنی پیسی تاکہ وہ بھی آزاد فضاں وچ سا لے سکن۔